موریدہ پیش پہ کرنا میرے سرکار دی آل جناب اعلیٰ جدو دمشق دے اندر پہنچن لگے نے علماء کرام تشریف فرمانے میرے سرکار جناب کرو یہ بیان پہ کرتا ہے ابن جریر طبری بیان پہ کر دینے کہ میرے سرکار دا ایک صحابی حضرت سہل رضی اللہ تعالیٰ عنہ جناب اعلیٰ بغرض تجارت دمشق دے اندر کھڑے نے آپ نے پتہ لگا کہ جناب اعلیٰ سر آندہ پہ آئے تے قافلہ آندہ پہ آئے آپ پوچھتے ہیں سر کے دائے تے قافلہ کے دائے میرے سرکار دے والا بیان کیتا گیا سر حسین دائے تے قافلہ نبی دی آل دائے آپ دی آنکھاں جو آنسو رواں ہو گئے دوڑ کے گئے نے فرمایا داخلی دروازے تک میں لے کے جاؤ میں جا کے تکا جناب اعلیٰ کتھے نے میرے سرکار دی آلے بیت اطہار میرے کریم نبی دے علامہ جناب اعلیٰ اس طرح کوشش کر کے آلے بیت نیڑے پہنچ گئے میرے سرکار دے علامہ جدو اپنے نبی دے نواسے دا مبارک سرا ایویں نیزے دے اتے تکیا تے دھاڑا مار کے روਣ لگ گئے میرے سرکار دا صحابی رویا کہ آلے بیت اطہار جو ایک بچی نے دیکھیا کہ باقی سارے تماشا تک دے پہنے روਣ والا کون ہے میرے سرکار دے علامہ پوچھتیاں نے کون ہے تے کیوں پیار ہوتا ہے جواب پہ دین دینے میں اور جدی نسل جو تسی ہو جدا خون پھاٹیاں رگاں جو دوڑدا پیا ہے او دے قدماں دے اندر بیٹھن والا ادنا جے غلام میرے سرکار دے علامہ تے پوچھتے نے تسی کون ہو تے بی بی کہندی ہے مینوں سکینہ بنت حسین کہندے نے ایک گل بڑی بیان کرنا لی ہے اس واسطے میں منتخب کی تھی اس ممبر واسطے میرے سرکار نے علامہ فرما دیا نے میں سکینہ بنت حسین اللہ دے پیارے نبی جناب کرو میرا پاک امام جناب اعلیٰ آپ دا سر مبارک کتے تے خانوادہ نال ٹردا پیا ہے میں ہاتھ بن کے اللہ دے نبی دا صحابی کہندا ہے میں بھی اتنے کمزور ہویا کھلوتا ہاں میرے واسطے اندر بھی کچھ نہیں اگر میرے لائق کوئی حکم ہوئے تو میں تعمیل نو تیار فرمایا ان ذرا غور کرنا مسلمان بھائیو انہاں بیبیاں دے پردیاں دے بارے بھی طرح طرح دے بکواس سنن نو ملدے نے لیکن میرے امام دیاں شہزادیاں دا کی عالم ہے میرے سرکار لڑا کرو آپ فرمانیاں پیاں نے اگر کچھ کر سکتے ہو تے اتنا کر دے ہو پیٹ دی روٹی نہیں منگی جناب اعلیٰ پیر دی جُتی نہیں منگی فرمانیاں نے اتنا کر دے ہو ساڈے ابا جان دا سر مبارک اٹھا کے لے کے آتے پہنے ساڈے درمیان سر اٹھان والا بندہ ٹردا پیا ہے لوگی سر مبارک نو ویکھدے نے نال ساڈیاں چادراں تے بھی نظر پیندی ہے تے گل سانو گوارا نہیں ہے ساڈی غیرت تے گوارا نہیں پہ کر دیا اگر کر سکتے ہو تے اتنا کرو ساڈے ابا جان دا سر مبارک 4 قدم اگے لے کے نہ آکو ٹرن تاکہ انہاں دا لوکی سر ویکھن لیکن ساڈی چادر تے نظر نہ پاوے میرے سرکار دو عالم علیہ الصلوۃ والسلام دے علامہ اس نے 400 درہم دے کے آقا دے صحابی نے میرے امام دا سر مبارک جناب اعلیٰ 4 یا 10 قدم اگے ٹرایا مسلمانوں ذرا غور کرو نبی دے گھر والیاں تے اتنی غیرت والیاں نے آقا دے گھر دیاں بچیاں تے اتنی غیرت والیاں نے کہ ساڈی چادر تے بھی کسے دی نظر نہ پاوے میرے سرکار نے علامت آخری گل عرض کرا تاریخ دمشق دے اندر بھی لکھیا تے محدث ابن عساکر تو علاوہ ابن جریر طبری بھی روایت لکھدا پیا ہے کہ یزید دا دربار لگا ہے سیدہ زینب سامنے جناب اعلیٰ کھلوتیاں نے وہ یزید کہندا ہے تک زینب اج تیرا نام لین والا بھی موجود کوئی نہیں رہا اج تینو یاد تھوڑے خاندان نو جناب اعلیٰ یاد کرن والا بھی کوئی نہیں رہا لیکن تک تخت میرے کول ہوے میں جناب اعلیٰ سلطنت دی باغ ڈور سنبھالتا بیٹھا اج فوجی میرے کول نے اج تلواراں میرے کول نے اج سب کچھ میرے کول ہے لیکن تیرا تے نام لین والا بھی کوئی نہیں سیدہ زینب دے چہرے تے مسکراہٹ آئی ہے ادھروں اذان دی آواز جناب اعلیٰ بلند ہوئی ہے تے پورے محل جدوں جملہ گونجیا کہ اشہد ان محمد رسول اللہ جدوں یہ جملہ جناب اعلیٰ گونجیا تے سیدہ زینب پیاں فرمانیاں نے فرمایا او تک یزید تو کہنا ہے ساڈا نام لین والا کوئی نہیں رہنا تک ساڈا نام آدم دی پیدائش تو پہلے تو بھی زندہ سی تے ساڈا نام انشاءاللہ قیامت تو بعد تک بھی زندہ رہے گا آج بھی جناب اعلیٰ ہر نماز پڑھنے والا جدو نماز پڑھے جدو پہنچتا ہے جناب اعلیٰ قالا ہے خیرہ دے اندر بہندا ہے تے کہندا ہے اللہم صلی علی محمد وعلا آل
آل محمد اے نبی تھاڑے تے بھی درود ہوئے تے تھاڑی آل تے بھی درود پہ بھیجنے میرے سرکار دو عالم علیہ السلام دے علاوہ اے شان میرے امام دے گھر والے آندی اے شان میرے سرکار دے گھر والے آندی اور میرے امام دی سواری تے واپس مدینہ منورہ نہیں گئی لیکن مدینے دیاں گلیاں دے اندر دین میرے امام نے قائم تے دائم فرما دیتا ہے بس آخری شعر تے اس پری میں ضرور دعوت دیاں گا